بن کے محمد نبیاں دا سلطان آیا سونا لے کے رب دا پاک قرآن آیا بن کے محمد نبیاں دا سلطان سبحان اللہ بن کے محمد نبیاں دا سلطان ایدی شان دا عرض نہ طولے اے آمن پاک دا پھولے ایدی شان دا عرض نہ طولے اے آمن پاک دا پھولے اے آمن پاک دا پھولے دو جگ دیے بن کے سونا شان بن کے محمد نبیاں دا سلطان آیا ایک بار بولو سارے سبحان اللہ بن کے محمد نبیاں دا سلطان آیا بن کے محمد نبیاں دا سلطان آیا ایدے ورگا آیا مہمانا چن فلکی اس دا کھڑونا ایدے ورگا آیا مہمانا چن فلکی اس دا کھڑونا ظلم مٹاونا ظلم مٹاونا کفر میں سونا مکان آیا بن کے محمد نبیاں دا سلطان آیا سونا لے کے رب دا پاک قرآن آیا بن کے محمد نبیاں دا سلطان آیا آیا سونا تے بدلے حالے کون کہہ رہے اما حلیمہ سعدیہ سبحان اللہ اما حلیمہ اپنے گھر لے کے آئے تے اما حلیمہ کو نال دیاں خدائیاں نے ہمسائیاں نے پوچھیا کہ حلیمہ تیرے جڑے پہلے والے حالات نے تے سانو اسی ویکھ رہی ہے تیرے بڑی تبدیلی آ گئی بڑی چینجنگ آ گئی تے اے حال بدلن دی کی وجہ اما حلیمہ انہاں نوں کی فرمایا آیا سونا تے بدلے حالے آیا جدل کوئی تے بالے آیا جدل کوئی تے بالے ہویا جگمگ میرا ہویا جگمگ میرا ہویا جگمگ میرا
ہے